السلام علیکم جی، جنے وی میرے پنجابی بھین بھرا پنڈاں آلے، پنڈاں چ رہن آلے یا پنڈاں توں دور پردیسی ہو گئے آ، اپنے بچیاں دی خاطر، ماں باپ دی خاطر، روزی روٹی کمان دی خاطر پنڈاں توں دور آ، اپنے گھراں توں دور آ، ماں باپ توں دور آ۔ جنے وی دوست میرے دبئی، سعودی عرب یا کسے وی ملک چ رہندے آ، سانوں دیکھ رہے آ، جتھوں جتھوں وی دیکھ رہے آ، ساریاں نوں میری طرفوں اور ماں جی دی طرفوں السلام علیکم۔ امی جی، اج گل بات اسیں کراں گے اپنے بھین بھراواں نال، تہاڈے دھیاں پتراں نال شیئر کراں گے، جیہڑے پنڈاں دے وچ جدوں صبح 6 آلی لاری آندی ہوندی سی۔ ہاں جی۔ اوہدیاں یاداں تے اپنے دھیاں پتراں نال تازہ کروا دیو جی۔ اچھا۔ اوہ تے صبح the time ہونا، ہاں جی۔ 6 ہلے وجے نہیں ہونے، عورتاں نے فٹافٹ اٹھنا، اٹھ کے روٹیاں پکا، کسے نے اپنے سکولاں نوں جانا بچیاں نے، کسے نے اپنے کماں کاراں آلیاں نے جانا۔ تے کئیاں نے شادیاں تے جانا۔ کئیاں نے شادیاں پر جانا، کئیاں عورتاں نے ماپیاں نوں جانا۔ تے جلدی جلدی پت روٹی کھانی، پکاؤنی، تیار کر کے کہنا 6 آلا ٹائم آ گیا۔ 6 آلا ٹائم آ گیا۔ تے جد نوں گڈی آئی ہونی، اوہنے ہارن دینا، آئے ہائے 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 ہائے۔ تے لوکاں نے نٹھنا فٹافٹ۔ کہنا گڈی آ گئی، ہارن وج گیا۔ گڈی آ گئی، ہارن آ گیا۔ امی، سٹاپ توں اوہنے پنڈ تک ہارن ماردی آنا۔ ہارن ماردی آنا۔ اوئے ہوئے ہوئے۔ وچ بہت قوالی لگی ہونی۔ ہائے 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 ہائے۔ تے کنی پیاری لگی ہونی۔ اللہ ہو، اللہ ہو، نصرت فتح علی خان دی قوالی لگی ہونی۔ تے سب توں پہلے امی جدوں جانا ہوندا سیگا نا، ہاں جی۔ اپنے بس دے وچ 6 آلی چ، رات نوں ہی کہنا کہ جلدی جلدی سوں جاؤ، صبح اٹھ کے 6 وجے 6 آلی لاری تے جانا آپاں۔ جانا۔ سامان سمون سارا بنھ کے رکھ لینا۔ بنھ کے رکھ لینا۔ تے امی، سب توں پہلے کہنا سیٹ نہیں فیر لبھنی ہیگی۔ سیٹ نہیں۔ سیٹ نہیں لبھنی۔ سیٹ جاندیاں نوں فیر ملیاں۔ فیر ملیاں ہونیاں۔ فیر دیکھ لا کہ پنڈ دیاں دی ایہہ دیکھ لا کہ اوہناں نے جلے عورتاں نوں دیکھنا، اپنی سیٹ چھڈ کے اپنیاں بھیناں ماواں نوں بٹھالنا، پنڈ دیاں عورتاں نوں بٹھالنا۔ کہنا، "باجی تسیں بیٹھ جاؤ۔" اوہ جیہڑے ملازم روزانہ جاندے ہوندے سی نا امی جی، اوہناں دی سیٹ اک پکی ہوندی سی۔ پکی ہوندی سی۔ جداں عادل دے ابو، ماموں غوث دی سیٹ، اوہ پکی ہوندی سی۔ ہاں جی۔ ماموں ثناء اللہ دی، اوہدی سیٹ پکی، یعنی کہ جیہڑے جیہڑے وی جاندے سی نا پکے ملازم، ہاں جی، اوہناں دیاں اوہ سیٹاں ہوندیاں سی۔ "ایہہ جی، ایہہ غوث امبالیے دی سیٹ ہے جی۔" ہاں جی۔ اوئے ہوئے، اوتھے کسے نے نہیں۔ فیر جدوں دیکھنا نا کہ سیٹاں ساریاں فل ہو گئیاں، اک عورت کھلوتی آ تے ایہناں نے کہہ دینا، "باجی ایدھر آ جاؤ، آپا ایدھر آ جاؤ، ایتھے بیٹھ جاؤ۔" آپ کھلو جانا۔ آپ کھلو جانا۔ تے بس دے وچ رونق لگی ہونی، اک دوسرے نال گلاں باتاں کردے جانا۔ ہاں جی۔ صبح صبح دیاں اخباراں وی لے لینیاں، بعض دفعہ یا کل دی اخبار ہونی، ہاں جی۔ اوہ پڑھدے آ جانا، اک دوسرے نال گلاں کردے جانا۔ ہاں جی۔ تے پت فیر کرائے دا وی پتہ نہیں سی وی کیہنے دے تا۔ آہو، ایہہ ابی جی، ایہہ وی بڑی گل ہوندی سی۔ جلے کرایہ دین لگنا تاں کہنا، کلینڈراں نے کہنا، "تہاڈا جی تہاڈا کرایہ ہو گیا ہے، کون، کیہنے دے تا؟" کیہنے دے تا ساڈا کرایہ، سوچنا کہ کیہنے دے تا ہوگا ساڈا۔ ہاں، تے اودھروں آواز مارنی آپاں، "باجی یا بھین، میں کرایہ دے تا، کرایہ نہ دیو۔" لے ویرے، لے بھین، توں کیوں کرایہ دینا سی؟ لے آپاں فیر کی، توں دے تا یا میں دے تا؟ پت اینا سلوک محبت ہوندا سی۔ واہ واہ واہ۔ تے دوجیاں نے امی جی آنا فیر کیناں لے کے، اوہ کہنا گڈی لیٹ کیوں ہو گئی؟ اوہ دوجھی ہالے پہنچیا نہیں ہیگا۔ ہاں جی۔ ددھ اتے رکھیا ہونا، اوہ چھلکنا، بعض ویلے ٹٹیاں کیناں ہونیاں۔ اوہ تے چو چو کے ساریاں نے شغل لینا، کہنا، "دیکھو جی، ددھ تاں ساڈی قسمت دے، ساڈے سراں چ پیندا ہے ددھ۔" اتوں نا لاری توں جدوں کیناں ہلنیاں ہلنیاں یا کوئی can leak ہوندی یا can الٹ جانی کٹ ماردیاں ہویاں، تے اوہ ددھ چونا نا تے کہنا اتوں کوئی can سدھی کرو جا کے، چلدی لاری دے اتے کنڈکٹر نے چڑھ جانا، اچھا۔ جا کے سردی دے وچ ددھ سدھا کر کے آنا۔ ہاں جی، ہاں جی۔ تے امی فیر جدوں کٹ ماردے سی، ایداں کر کے گڈی جھول کھاندی سی، تے کی کہندے ہوندے سی؟ اللہ ہی اللہ۔ اللہ ہی اللہ۔ اللہ دا آسرا۔ اللہ دا ہی آسرا، اللہ وارث۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو جی دوستو، اوہ ٹائم کدی نہیں آنے، بڑے زبردست ٹائم ہوندے سی۔ تے میرے جنے وی پنجابی بھین بھرا، اس طرح دیاں اگر تسیں ویڈیو تہانوں مزید دیکھنیاں چاہندے آ تسیں، تے ساڈی اس ویڈیوز نوں لائک we کریو، کمنٹ we کریو اور سانوں فالو ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔